محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061333713، محمد عثمان 030061711415۔ وہ آتے ہیں اور اپنے خیالات کا اظہار فرماتے ہیں، ان کا استقبال کیجئے گا۔ نعرہ تکبیر۔ جو بھائی باہر بیٹھے ہیں ان سے گزارش ہے مسجد کے اندر تشریف لے آئیں اور ان کا خطاب سماعت فرمائیں۔ حافظ عدیل احمد صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ یا ایہا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ اے کائنات دیو لوگو، تحقیق آ چکی ہے تواڈے کول نصیحت تواڈے رب دی طرفوں، اور سینیاں دیاں بیماریاں لئی شفا اور ہدایت اور رحمت واسطے ایمان والے آندے۔ سامعین محترم، قابل صد احترام علماء کرام، معزز سامعین حضرات، اللہ کو دعا ہے کہ اللہ اس جامعہ نو دن دگنی رات چگنی ترقی نصیب فرما، اور جڑے اس جامعہ دے معاونین نے، اساتذہ نے، سرپرست نے، خصوصاً میرے بھائی محترم جناب عبدالوحید صاحب حافظہ اللہ، اللہ انہاں ساریاں دی زندگی علم عمل ایمان اور محنت اور کاوش وچ برکتاں عطا فرمائے۔ میں تواڈی خدمت دے اندر ایک طالب علم ہون دی حیثیت نال عظمت قرآن دے حوالے نال چند باتاں پیش کرنا چاہنا۔ میں اس چیز نو محسوس کر رہا کہ وقت زیادہ ہو چکے ہے اور پروگرام حالے محترم جناب احمد حسن ساجد صاحب دا بھی بیان ہونا ہے۔ میں انشاءاللہ اللہ دی رحمت نال صرف
اگر تسی اجازت دیو تے 30 منٹ بیان کرانگا، 11:30 ہوئے نے، ٹھیک 12 بجے تو پہلے انشاءاللہ کوئی 2 منٹ میں چھوڑ دیاں گا تاکہ بعد دے اندر آن والے خطیب صاحب دا بھی بیان ہو سکے اور تسی اپنی منزل اپنے گھراں دے اندر بھی جا سکو۔ میں جو بات تہاڈی خدمت پیش کرنا چاہنا بلا تمہید او اے ہے کہ قرآن دی عظمت واسطے اگر میں کہاں کہ اتنا ہی کافی ہے کہ قرآن اللہ دا کلام ہے، کلام اللہ ہون دی حیثیت نل کائنات دے اندر جتنیاں بھی عظمت والیاں چیزاں نے اونا ساریاں نالوں زیادہ عظمت والی اگر کوئی چیز ہے تے رب دا کلام اللہ دا قرآن ہے۔ یہ تو ود کے عظمت والی شے کائنات ہے ہی کوئی نہیں۔ حضرات، یہ ایسی عظمت والی کتاب ہے کہ اس کتاب دے نال جیڑا بھی جڑ جاندہ ہے اللہ اس کتاب دی وجہ تو انہوں بھی عظمت تے شان تے مقام عطا فرما دیندہ ہے۔ تسی دیکھ رہے ہو آج طالب علمانو اللہ دی رحمت نل انعامات نل نوازیا جا رہے ہیں، اسناد دتیاں جا رہی ہیں، اسٹیج تے بلا کے بڑے بڑے کبار علماء کرام کو لو، جماعت دے نامور خطبہ کو لو، انہاں نو اسناد تے انعامات دلائے جا رہے ہیں۔ اے انہاں طالب علم دی عظمت اور شان اور مقام اگر انہاں نو ملی ہے تے اللہ دے قرآن دی وجہ تو ملی ہے۔ اور انہاں طالب علم دے والدین، انہاں طالب علم دے ماں باپ، انہاں طالب علم دے پین پائی آج بڑے خوش نے، بڑے مسرور نے، بڑے ہی اپنے اندر بڑی ایک عجیب جی کیفیت محسوس کر رہے ہوں گے۔ وہ اے خوشی، اے مسرت، اے کامیابی، اے حوصلہ افزائی، اے عزت مقام تے مرتبے دا احساس انہاں نو اگر اج ہو رہا ہے تے عرش والے رب دے قرآن دی وجہ تو ہو رہے ہیں۔ انہاں دے بیٹے نے، انہاں دی بیٹی نے اللہ دا قرآن پڑھے ہے، رب دے پیغمبر علیہ السلام دا فرمان پڑھے ہے، اللہ دا قرآن اپنے سینے وچ محفوظ کیتا ہے۔ اس قرآن دی وجہ تو اس بچے نو بھی عزت مل رہی ہے، اس قرآن دی وجہ تو اس بچے دے استاد نو بھی عزت مل رہی ہے، اس قرآن دی وجہ تو اس بچے دے والدین نو بھی عزت مل رہی ہے، اس قرآن دی وجہ تو اس بچے دے پہنا پائیاں نو بھی عزت مل رہی ہے، اس قرآن دے وجہ تو اس ادارے نو بھی عزت مل رہی ہے، اس قرآن دے وجہ تو اس ادارے نو چلان والے معاونین نو بھی عزت مل رہی ہے۔ ایک قرآن ایسی عظمت والی اور عزت والی کتاب ہے کہ جیڑا ایدے نال جڑدا جاندہ ہے وہ عزت پاندہ جاندہ ہے۔ جس رات دے اندر ایک قرآن اتریا اور قرآن رات ساریاں راتاں نالوں افضل بن گئی، جیڑے مہینے چے قرآن اتریا اور مہینہ سارے مہینے نالوں افضل بن گیا، جیڑے شہر وچ ایک قرآن اتریا وہ شہر سارے شہرہ نالوں افضل بن گیا۔ حضرات، جس ہستی تے قرآن اتریا اور نبی سارے نبیاں نالوں افضل بن گئے، جیڑا فرشتہ اس قرآن نو لے کے آیا وہ فرشتہ سارے فرشتیاں دا سردار بن گیا۔ اور ایک قرآن جنہ اوراق وچ لکھیا گیا وہ اوراق سارے اوراق نالوں افضل بن گئے۔ ایک قرآن جنہ سینیاں وچ آیا وہ سینے سارے سینیاں نالوں افضل بن گئے۔ اور میں دی مثال انج دیا کرنا، آج ایک قرآن دا حافظ مصلی امامت تے کھلو جاندہ ہے، عمر کنی کو ہے 10-11 سال 12 سال، اس بچے دی عمر ہے، قرآن دے سینے دے اندر محفوظ ہے، مصلی امامت تے کھلو جاندہ ہے، پچھے
بڑا صدر کھلوتا ہے، وزیر کھلوتا ہے، بڑا جناب متولی مسجد کھلوتا ہے، مدرسے دا سرپرست کھلوتا ہے، ایم پی اے کھلوتا ہے، ایم این اے کھلوتا ہے، پیچھے جناب کونسلر کھلوتا ہے، بڑا دولت مند انسان کھلوتا ہے، مال والا کھلوتا ہے، فیکٹریاں والا کھلوتا ہے، کارخانے والا کھلوتا ہے۔ ایک معصوم بچہ رب دا قرآن اپنے سینے وچ لے کے مصلی امامت دے کھلو جاندہ ہے، پیچھے بڑیاں بڑیاں پگڑیاں والے کھلوتے نے، پر اس قرآن دی وجہ تو اس 10-12 سال دے بچے نو عظمت کنی کو ملی ہے، مقام کنہ کو ملی ہے۔ اور جب تک اللہ اکبر کہہ کے اور رکوع نہ جائے، پیچھے ملک دا صدر کھلوتا ہے، اپنی مرضی نہ رکوع نہیں جا سکتا، اے بچہ سجدے پہ جائے، جب تک اللہ اکبر کہہ کے سجدیوں سر نہ اٹھائے، وزیر اعظم بھی سر اٹھا سکتا نہیں اٹھا سکتا۔ اگر اٹھائے گا تو میرے پیغمبر فرماندے نے او دی شکل گدے دی شکل بن جائے گی۔ اس بچے نو مقام کنے دیتا ہے؟ اس بچے نو اے مرتبہ کنے دیتا ہے؟ رب دے قرآن نے دیتا ہے۔ بولو کنے دیتا ہے؟ اچھی بولو، ستے ستے ہی بول پو۔ کنے دیتا ہے؟ رب دے قرآن نے دیتا ہے۔ اور جیڑا بھی اس قرآن نہ جڑدا جاندے اللہ انہوں عزت عطا کر دے جاندے تے جیڑا ٹوٹ جاندے قرآن تو جدا ہو جاندے، قرآن تو دور ہو جاندے، رب دی دنیا بھی برباد کر دیندے نے، اللہ دی آخرت بھی برباد کر دیندے نے۔ میں اس قرآن دے حوالے نال چند باتاں تو آڈی خدمت پیش کراں۔ ایدو پہلا ایک رکا میرے کو آیا ہے، میں چاہنا ہونا یہ کم مک جائے، بعد جو پاہمیں یاد نہ روے۔ کسے لکھیا دعا کرو کہ اللہ تعالیٰ نیک تے سالے لڑکا عطا فرمائے، بیماران دی صحت واسطے بھی دعا جڑی بعد وچ ہوئے گی وہ تے ساری ہوئے گی۔ میرے ذمہ دعا لگائی گئی سی، تسی بھی دعا کرو اللہ اس پائی نو نیک تے سالے بیٹا عطا فرما دے۔ تیرے خزانے اچ مولا کیڑیاں کمیاں نے، انہاں فقیران دی گل من لمے تینوں کون پوچھن والا ہے؟ اللہ جدے واسطے دعا دی درخواست کیتی گئی ہے، اس پائی نو اللہ نیک تے سالے بیٹا عطا فرما۔ جیڑے بیماراں واسطے دعا دی درخواست کیتی گئی، اللہ انہاں نو شفاء کاملہ عاجلہ نصیب فرما۔ آؤ سنو قرآن دی عظمت کنی ہے، قرآن دا مقام کن ہے، قرآن دا مرتبہ کن ہے۔ میرے رب نے اس قرآن دیاں عظمتاں اس انداز وچ بیان کیتیاں نے۔ اللہ فرماندے نے لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ وتلک الامثال نضربها للناس لعلهم ایدہ معنی کیا ترجمہ سماعت فرما لو۔ اللہ فرماندے نے اے قرآن کڈا عظمت والا ہے، اے قرآن کڈے مقام تے مرتبے والا ہے، اے قرآن کڈیاں شانہ والا ہے۔ اگر اسی اس قرآن نو پہاڑاں دے اوپر نازل فرما دیں دے، اس قرآن دی عظمت دی وجہ تو، اس قرآن دے مقام تے مرتبے دی وجہ تو، اس قرآن دی شان دی وجہ تو، تسی ویندے لارا آئیتاں خاشعا متصدعا من خشیۃ اللہ۔ اس قرآن دی عظمت تے مقام تے مرتبے دی وجہ تو، اللہ دی خشیت تے رب دے ڈر دی وجہ تو، اے پہاڑ ریزہ ریزہ ہو جاندے، پہاڑاں تے لرزہ تاری ہو جاندہ، پہاڑ اپنی جگہ تے ٹھہر نہ سکدے۔ وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ۔ اللہ فرماندے نے اسی یہ مثالہ تو آڈے سامنے بیان کرنے ہیں تاکہ لوگ انہا مثالہ نو پڑھ کے سن کے غور و فکر کرن۔ اللہ تو کیڑا غور و فکر کروانا چاہنا ہے؟ فرمایا قرآن دی عظمت نو سمجھو، قرآن دے مقام تے مرتبے نو سمجھو۔ جس قرآن نو اللہ دی ایڈے مضبوط پہاڑ جڑے نے اٹھا نہ سکے، جڑے قرآن نو ایڈے مضبوط پہاڑ برداشت نہ کر سکے، ایدی
عظمت دے مقام دے مرتبے نو او نہ اٹھا سکے، او انسان تینو رب نے اینا مقام دیتا کہ تیرے سینے میں او ہوئی قرآن رب نے محفوظ کر دیتا، تیرے سینے میں رب نے قرآن محفوظ کر دیتا، اور اس قرآن دی وجہ تو اللہ نے تینو عزت عطا فرما دیتیاں، رب نے تینو شفاواں عطا فرما دیتیاں، اللہ نے تینو ہدایت نصیب فرما دیتی، رب نے تیرے واسطے اس قرآن نو رحمت بنا دیتا۔ ایک کتے لکھیا جیڑی میں قرآن میں آیت پڑھی ہے تو آڈے سامنے اللہ فرماندے نے یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ اللہ فرماندے نے او کائنات دیو لوگو سن لو، تو آڈے کول اے قرآن نصیحت بن کے آیا ہے، جیڑا اے دے تو نصیحت حاصل کرے گا او عظیم بن جائے گا، اے قرآن تو آڈے کول شفا بن کے آیا ہے، جیڑا اے دے تو شفا حاصل کر لوے گا او تندرست بن جائے گا، اے قرآن تو آڈے لئی ہدایت بن کے آیا ہے، جیڑا اے دے تو ہدایت حاصل کر لوے گا او متقی بن جائے گا، اے قرآن تو آڈے لئی رحمت بن کے آیا ہے، جیڑا اس قرآن تو رحمت حاصل کر لوے گا وہ ایمان والا بن جائے گا، ایک قرآن تو انو جنت دے اندر پہنچان والا بن کے آیا ہے۔ آنکھو گے ایک اتھے لکھے ہے رب دا قرآن جے پہلا پارا جے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین۔ ایک گل میں سمجھان لگا بڑی توجہ نال سماعت فرمانا، اس قرآن مقام دے اتے رب کی فرماندے نے فرمایا اے قرآن ایسی کتاب ہے جدے اندر کوئی شک نہیں کوئی شبہ نہیں، ہدی للمتقین، اے قرآن متقیاں نو ہدایت دین والا ہے، اے پرہیزگاراں نو راہ وکھان والا ہے، پرہیزگاراں نو ہدایت دین والا ہے۔ تے قرآن دے دوسرے مقام تے رب کی فرماندے نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان۔ او کائنات دیو لوگو اے مہینہ رمضان دا او مہینہ جدے اندر اللہ نے اپنا قرآن نازل فرمایا ہے، اے قرآن کیے فرمایا ہدی للناس، اے ساری کائنات دے لوکاں لئی ہدایت بن کے آیا ہے۔ ان میں دو گلاں تانوں سنائیاں نے قرآن وچوں، ایک اے سنائیے اے قرآن ساری کائنات دے لوکاں لئی ہدایت بن کے آیا ہے، مشرکاں لئی بھی، کافراں لئی بھی، یہودیاں لئی بھی، عیسائیاں لئی بھی، مجوسیاں لئی بھی، مومناں لئی بھی، بے ایماناں لئی بھی، مسلماناں لئی بھی، کافراں لئی بھی، اے ساری کائنات دے لوکاں واسطے ہدایت بن کے آیا ہے۔ تے اس مقام تے رب کی فرماندے نے فرمایا ہدی للمتقین، اے قرآن متقیاں نو ہدایت دین والا بن کے آیا ہے۔ ہن جڑے کافر نے، مشرک نے، یہودی نے، عیسائی نے، مجوسی نے، بے ایمان نے، او متقی بولو ہو سکدے نہیں ہو سکدے۔ ایک مقام تے رب کہندا ہے سارے لوکاں نو ہدایت دین والا بن کے آیا ہے، ایک مقام تے رب کہندا ہے متقین نو ہدایت دین والا قرآن بن کے آیا ہے۔ اللہ بظاہر تے دوویں گلاں ایک دوجے دے تضاد وچ نے، ایک دوسرے دے الٹ نے، اللہ گل کیویں سمجھ آئے گی؟ فرمایا انج سمجھو، انج مثال میں دے کے تانوں سمجھان لگا، توجہ فرمانا۔ تواڈے کول ایک بندہ ہوندا ہے آ کے آندا جی میں جامعہ ابی بکر دے اندر جانا ہے، تسی اونوں اپنے گھر بیٹھے ہاں، اپنی دکان تے بیٹھے ہاں، انہوں ایڈریس سارا سمجھا دیندے ہو، آپ فلاں گلی ہے، فلاں محل ہے، فلاں سڑک ہے، فلاں طرف جائیں، پھر فلاں طرف مڑیں، اگے تینوں جامعہ نظر آ جائے گا۔ او بندہ اتھوں ٹر پیندا ہے، ممکن ہے کہ او مدرسے پہنچ جائے، ممکن ہے نہ پہنچ سکے، ممکن ہے تواڈی دسی ہوئی رہنمائی دے مطابق سیدھا آوے، ممکن ہے رستہ بھول جاوے، منزل تے نہ پہنچ سکے۔
تے ایک بندہ تواڈے کول آوندا ہے آندا جناب میں جامع ابی بکر وچ جانا ہے تسی آندے ہو میرے نال بہ موٹر سائیکل دے میں تینوں اوتھے پہنچا کے آਉਣਾ اور جنوں تسی نال لے کے آ رہے ہو او دے بھلن دا امکان نہیں او دی غلطی دا امکان نہیں او دے گمراہ ہون دا امکان نہیں پر جنوں اوتھے بیٹھیاں تساں راہ دسیا ہے او بھل جان دا امکان ہے غلط رستے تے چل جان دا امکان ہے بھٹک جان دا امکان ہے کسے ہور راہ تے پہ جان دا امکان ہے رب سمجھانا کی چاہتا ہے اللہ فرماتے نے اے دے تو کوئی یہودی رہنمائی حاصل کرنا چاہے اے رہنمائی کرے گا عیسائی رہنمائی حاصل کرنا چاہے قرآن رہنمائی کرے گا مجوسی رہنمائی حاصل کرنا چاہے قرآن رہنمائی کرے گا کوئی ہندو رہنمائی حاصل کرنا چاہے اے رہنمائی کرے گا کوئی مسلم غیر مسلم رہنمائی حاصل کرنا چاہے اے رہنمائی کرے گا پر جیڑا اس قرآن دے اتے ایمان لے آئے گا جیڑا اس قرآن دے احکامات نو مننا شروع کر دے وے گا جیڑا اس قرآن دیاں گلاں دے مطابق اپنا اوڑھنا بچھونا بنا لوے گا جیڑا اس قرآن دے مطابق اپنا زندگی دا طریقہ بنا لوے گا اے قرآن او دے نال ٹر پوے گا حتیٰ کہ اونوں او دی منزل رب دی جنت تک پہنچا کے آوے گا آج رب دا قرآن جیڑا اس قرآن نو نال لے کے ٹر پیندے جیڑا اس قرآن دے ایمان یقین رکھ دے اور اے دے احکامات دے عمل کر دے اللہ اس قرآن دی وجہ تو اس انسان نو اپنی جنت دا داخلہ عطا فرما دیندے نے اور اے ہوئی گل رب نے اس آیت دے اندر بھی فرمائی ہے جیڑی میں شروع دے اندر تواڈے سامنے پڑھی ہے فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وَهُدًى وَرَحْمَةً لِّلْمُؤْمِنِينَ او کائنات دیو لوگو اے قرآن نصیحت بھی ہے اے قرآن شفا بھی ہے اے قرآن ہدایت بھی ہے اے قرآن رحمت بھی ہے آج ایک کہن والا کہندہ ہے آندہ مولوی جی میں تے سارا قرآن پڑھ چکے آماں مینوں تے نصیحت نہیں ملی میں تے سارا قرآن پڑھ بیٹھا ماں مینوں تے شفا نہیں ملی میں تے سارا قرآن پڑھ بیٹھا ماں میرے تے رحمتیں نازل نہیں ہوئیاں میں تے سارا قرآن پڑھ بیٹھا ماں میری تے دکان ہی نہیں چل دی میں تے سارا قرآن پڑھ بیٹھا ماں میرے گھر وچ تے برکتی نازل نہیں ہوندی میں تے سارا قرآن پڑھ بیٹھا ماں میرے گھر وچ رحمتیں کوئی نہیں جے اتریاں میں کہنا رب غلط نہیں کہندا اللہ دا قرآن غلط نہیں کہہ سکدا غلطی تیرے اندر ہے اے جی کی غلطی ہے فرمایا اگر تو قرآن نو سمجھ کے پڑھیا ہوندا تینوں پتہ لگ جاندا کی غلطی ہے رب نے کیا کہ ہے اللہ فرماندے نے اے قرآن موعظۃ نصیحت بھی ہے شفاء لما فی الصدور اے سینیاں دیاں بیماریاں لئی شفا بھی ہے وہدن اے قرآن ہدایت بھی ہے ورحمتن اے قرآن رحمت بھی ہے اللہ کنہ لئی فرمایا للمؤمنین جیڑے اس قرآن دے مطابق چل دے نے جنہ دا عمل قرآن دے مطابق بن جاندہ ہے جنہ دا راتاں دا سونا قرآن دے مطابق بن جاندہ ہے جنہ دا صبح اٹھنا قرآن دے مطابق بن جاندہ ہے جنہ دیاں تجارتاں قرآن دے مطابق بن جاندیاں نے جنہ دا لین دین قرآن دے مطابق بن جاندہ ہے جنہ دیاں شادیاں نکاح غمیاں خوشیاں قرآن دے مطابق بن جاندیاں نے جیڑے قرآن نو اپنی زندگی دا حصہ بنا لیندے نے اللہ انہاں تے رحمتاں بھی فرماندے نے ہدایت بھی دیندے نے شفا بھی دیندے نے تے نصیحت بھی عطا فرما دیندے نے آج ساڑھے گھراں وچ قرآن پڑھیا جاندے پر برکت کوئی نہیں آج ساڑھے گھراں وچ قرآن پڑھیا جاندے پر رحمت کوئی نہیں وجہ کی ہے وجہ اے وے ساڑھا قرآن تے عمل کوئی نہیں اسی قرآن نو صرف برکت واسطے رکھے ہے رحمت دے حصول واسطے رکھے ہے پڑھن واسطے نہیں رکھے عمل کرن واسطے نہیں رکھے
جب تک قرآن دے مطابق عمل نہ کریں گے لوگوں نہ رحمت ملے گی، نہ ہدایت ملے گی، نہ نصیحت ملے گی، نہ شفا ملے گی۔ آؤ سنو، قرآن ایک انسان دی زندگی بنا بھی دیندہ ہے تے ایک قرآن دی وجہ تو اے دی برباد بھی ہو جاندی ہے۔ آنکھو گے کتھے لکھی ہے؟ رب دا قرآن اعلان کرتا ہے، پارہ 16 سورہ طٰہٰ جے اللہ فرماندے نے وَمَنْ آرَزَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ اللہ فرماندے نے وَمَنْ آرَزَ عَنْ ذِكْرِي جیڑا میرے ذکر تو اراز کر جاند ہے، جیڑا میرے قرآن تو منہ پھیر لیند ہے، جیڑا میرے قرآن تو منہ موڑ لیند ہے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا فرمایا اسیو دی زندگی دا گزران تنگ کر دینے ہاں، اسیو دی زندگی دا گزارا تنگ کر دینے ہاں۔ آج جننے بھی لوگ قرآن دی مخالفت کر دینے، جتنے بھی لوگ قرآن تو انحراف کر دینے، جتنے بھی لوگ قرآن تو منہ موڑ دینے، وہ دنیا دی خاطر ہی منہ موڑ دینے نا۔ کوئی اپنی دکان دی خاطر اللہ دے قرآن دی مخالفت کر دے، کوئی اپنے کاروبار دی خاطر اللہ دے قرآن دی مخالفت کر دے، کوئی برادری دی خاطر اللہ دے قرآن دی مخالفت کر دے، کوئی رشتہ داری دی خاطر اللہ دے قرآن دی مخالفت کر دے، کوئی دنیا دے رسم تے رواج دی خاطر اللہ دے قرآن دی مخالفت کر دے، تے میرا رب کہندہ ہے اگر تو میرے قرآن تو اراز کریں گا، اگر میرے قرآن تو منہ موڑیں گا، اگر میرے ذکر تو انحراف کریں گا تے میں کی کروں گا فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا اور جیڑی دنیا دی خاطر تو میرے قرآن نو چھڑیا، جیڑی دنیا دی خاطر تو میرے قرآن تو اراز کیتا، میں اسے دنیا نو تیرے تے تنگ کر دیواں گا، اسے دنیا نو اسے زندگی دے گزران نو میں تیرے تے تنگ کر دیواں گا، میں تیری معیشت تنگ کر دیواں گا۔ اے تے دنیا دے اندر سزا ہے قرآن تو منہ موڑن دی، تے کل قیامت نو کی ہوئے گا؟ فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ کل قیامت دا دن ہوئے گا، اسی اس قرآن تو منہ موڑن والے نو، اپنے ذکر تو منہ موڑن والے نو انیا کر کے اٹھاواں گے۔ اے آکے گا رب لما حشرتنی آما وقد کنت بصیرا اللہ دنیا دے اندر تے میں بڑا وینا سا، اللہ دنیا چ میری بنائی بڑی تیز سی، اللہ دنیا چ مینوں بڑا نظر آوندا سی، آج مینوں نظر کیوں نہیں آ رہا؟ اللہ آج میں انا کیوں ہو گیا ماں؟ آواز آئے گی کذالک اتتک آیاتنا فنسیتہا وکذالک اليوم تنسا اور دنیا چ تیرے کول ساڈیاں آیتاں آئیاں، تو ساڈیاں آیتاں نو بھلا دیتا، بدبختہ اج اساں تینوں بھلا دیتا۔ آج قرآن تو منہ موڑن والے دا انجام، قرآن تو انحراف کرنے والے دا انجام۔ ذرا اج اسی سارے اپنے اپنے گھراں وچ دھیان تے ماریے، اپنی اپنی زندگی وال تھوڑا دھیان تے کریے۔ ہر بندہ پریشان ہے، ہر بندہ غم وچ ہے، ہر بندہ مصیبت وچ ہے، ہر بندہ پریشانی دے اندر ہے، ہر بندہ دکھ دے اندر ہے، ہر بندہ تنگ دستی دی شکایت کردا ہے، کوئی اپنے مقروض ہون دیاں شکایتاں کردا ہے، کوئی رزق دی کمی دیاں شکایتاں کردا ہے، کوئی رزق وچ برکت نہ ہون دیاں شکایتاں کردا ہے، کوئی دکان دے نہ چلن دیاں شکایتاں کردا ہے، کوئی فیکٹری بند ہون دیاں شکایتاں کردا ہے، کوئی دکھ ہے، کوئی تکلیف ہے۔ اے سارے دکھ تکلیفاں پریشانیاں کیوں نے؟ اور جیڑا رحمت دا دروازہ سی وہ دروازہ تے اساں آپ ہی بند کر چھڑے ہیں۔
جیڑا رب نے رحمت دا دروازہ بنایا اس دروازے نو اساں بند کر دیتا ہے. دسو رحمت کتھوں آئے گی؟ برکت کیویں آئے گی؟ شفا کیویں ملے گی؟ نصیحت کیویں ملے گی؟ ہدایت کیویں ملے گی؟ کدی دور ہوندا سی کہ جدو فجر دی نماز لوگا پڑھ کے گھر لوٹنا نا تے گھراں وچوں آواز آوندی ہوندی سی یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. کسے دروازے جو آواز آوندی سی الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان. کدھروں آواز آوندی سی یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا. اے بیبیاں پہنا نالے آٹا گندیاں سن نالے پڑھ دیا سن یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر. اے اماں نالے دودھ رڑک دیے نالے پہ پڑھ دیے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون. اے نالے روٹیاں چھنڈ کے تندوری وچ لگا رہی ہے نالے پہ پڑھ دیے ہم دیے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. اس دودھ وچ بھی برکت سی اس لسی وچ بھی برکت سی اس مکھن وچ بھی برکت سی اس آٹے وچ بھی برکت سی اس روٹی وچ بھی برکت سی اس پانی وچ بھی شفا سی. اللہ نے اپنے قرآن دی وجہ تو انہاں دے گھر وچ رحمتاں کیتیاں سن. سارا سال انہاں دے گھراں وچوں دانے نہیں سن مکدے تے اج ہون کی حال ہو گیا ہے. اول تے سویرے اٹھ دائی کوئی نہیں اول تے 9 بجے تو پہلا جاگ ہی نہیں ہوندی انج تے جناب 8:30 بجے تو پہلا آنکھ ہی نہیں کھول دی تے جے کسے بد نصیب دی سویرے آنکھ کھولی جاندی ہے تے اٹھ دیاں سار پھڑ دے موبائل ویکھاں راتی کی آیا ہے دے وچ. اکھاں بادوں کھول دیاں نے موبائل پہلا چل پیندا ہے. تے کئی ایسے بد نصیب نے راتی ستے بھی ٹی وی ویندے سویرے اٹھ دیاں سار ریموٹ پھڑیا تے ٹی وی ہوئی آن کر دیتا. اور 10 برکت تیرے کار کتھوں آئے گی؟ رحمت تیرے کار کتھوں آئے گی؟ شفا کی میں تینوں ملے گی؟ لوگو آؤ قرآن نال ناتا جوڑو. عظمت قرآن کانفرنس سے جون والے ہو قرآن نال تعلق جوڑو. رب کائنات دی قسم اٹھا کے کہنا اللہ دنیا بھی سوار دے گا آخرت بھی سوار دے گا. میرے پاک پیغمبر جناب محمد کہو صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا فرمایا ایک حرف پڑھیاں قرآن دا رب 10 نیکیاں عطا فرمان دینے. کنیاں نیکیاں؟ تے آپ فرمایا میں نہیں کہندہ الف لام میم ایک حرف ہے. نہیں الف حرف لام حرف میم حرف. الف الگ حرف ہے لام الگ حرف ہے میم الگ حرف ہے. جیڑا الف لام میم پڑھتا ہے عرش والا رب ہو دے نام اعمال دے اندر 3 نیکیاں درج فرما دے اندر. میرے پیغمبر علیہ السلام فرماتے نے اور بھائی اگر کسی نو بغیر محنت تو بغیر کوشش تو اور بغیر کوئی چوری کیتیاں ڈاکہ ماریاں روز اینو ایک سرخ اونٹ ملے تے دسو چاہی دا جے کہ نہیں؟ سرخ اونٹ عرب دا سب تو قیمتی سرمایہ سی. سونے چاندی نالوں میں ود کے اونا دے نزدیک سرخ اونٹ قیمتی ہوندہ سی. اللہ دے نبی جے بغیر ڈاکہ مارے ہوں چوری کرے ہوں محنت کرے ہوں روز ایک اونٹ سرخ لب جائے تے اور چاہی دا کی ہے؟ نبی پاک فرمانتے ہیں جیڑا
اللہ دے قرآن دیاں 2 آیتاں پڑھ دے اللہ انہوں اینا ثواب دیندے نے جی میں 2 سرخ اونٹ انہوں مل جاندے نے اللہ دے نبی جے کوئی بندہ چوکھیاں پڑھ دے فرمایا جنیاں پڑھی آئے گا اللہ انہیں اونٹاں دا اجر تے ثواب عطا کر دے جان گے اور تو پڑھدا تھک سکنے رب اجر دیندہ نہیں تھکے گا ساریاں گلنا دا خلاصہ دنیا و آخرت دے جملہ معاملات سارے مسائل دا حل لے رب دے قرآن میں چھے جیدے تو ناتا اساں توڑ لیے جیدی وجہ تو اسی پریشان آؤ آج دی اس مختصر جی گفتگو دے اندر صرف ایسے بات دی طرف توجہ دلانا چاہنا عزت ملنی جیتے قرآن نل برکت ملنی جیتے قرآن نل رحمت ملنی جیتے قرآن نل شفا ملنی جیتے قرآن نل مقام ملنا جیتے قرآن نل مرتبہ ملنا جیتے قرآن نل رزق ملنا جیتے قرآن نل دنیا دی کامیابی ملنی جے قرآن نل آخرت نجات ملنی جیتے قرآن نل آؤ قرآن نل ناتا جوڑ لو اللہ دنیا آخرت سوار دے گا میں این نئی الفاظ تے اکتفا کردہ بات ختم کرنا سبحانک اللہم و بحمدکا اشہد ان لا الہ الا انتا استغفرک و اتوب الیک السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ